جامع رومی صاحب کے زمانے کی، چونکہ رومی صاحب بہت بڑے امیر آدمی سن، لکھاں پتی آدمی سن، تے انہاں دے کول بھی ایسے بندے آندے سن ہون جس طرح نخرے کرنے مرید. بس جی میرے کو وقت نہیں سی دراصل، تے بس میں کہ چلو اتوں لگ رہے ہیں ذرا پیر صاحب نو ملے. میں آ گیا ذرا، بس ہن جا رہے ہیں السلام علیکم. یعنی ایک احسان جتانا بھئی میں جی دنیا دے کماں وچ بڑا پھسیا آدمی ہاں تے میں تواڈے تے مہربانی کیتی جی میں تواڈے کول آ گیا. اے گل ہے مطلب صرف. اے اجا ایک مرید رومی صاحب کول جا وڑیا، بڑا ٹکا کے بیٹھا سرکار بس کام بہت کچھ ہوندے نے تے بڑی مصروفیت اتنی ہوندی ہے جس طرح آج کل بہت بندے نو بہت مصروفیات ہیں، وقت بھی نہیں ملتا. جی ہاں، 2 قدم نال نہیں چل سکتے. جی ہاں کیتی رومی صاحب اگے تے رومی صاحب نے سمجھ گیا احسان جتا رہے، فرمان لگے کہ تسی میرے تے ایک احسان نہیں کرتے ہو. کہنے لگے سرکار حکم. فرمایا اتنی تکلیف کر کے تسی تشریف نہ لے آیا کر، اے میرے تے تہاڈا نہ آنا احسان ہو سی. کیوں کہ تسی آندے ہو تے میں تے مالک دو آپس وچ ہم کلام ہوندے ہیں. تو آندا ہے دفتریا وچ والا آندا ہے ساڈا سارا کام خراب کر دیندا. تسی نہ آیا کرو، تسی اپنے کم کاج کریا کرو. اے ہون بھی کئی اج کل تے پیر بھی بڑے نخرے چاہنے مریداں دے. میں پیر ہاں میں نخرہ نہیں چاہتا ہوندا، میں مریداں دے نخرے نہیں چاہتا. دنیا دار جڑے زیادہ نہ پیسے والے انہاں دا نخرہ میں چکدا ہی نہیں ہے، میری طبیعت خراب ہو جاندی. غریباں دے نخرے چک لینا کوئی گل تے. ہون لوگ پیر جڑے نا او مالداراں دے تے باہر جڑے نا ملکاں اے لندن تے امریکہ باہر پاؤنڈاں تے ڈالراں والے مرید انہاں دے نخرے چکدے نے. اے کمرے دیتے السلام علیکم آؤ جی چاہ پیو یہ کرو تے وہ کرو، سب فراڈ ہے. تے غریب آ گیا اس کو پوچھیا ہی نہیں، جس نے کوئی دے دیتا السلام علیکم بہو نہیں تے بہو. کوئی بڑا ہو سی تے اپنے کار ہو سی، سانو کی ہے. سرکار بندے رکھو ایڈے پیسے تواڈے کولوں، ساڈے تے غریب سنگی بیٹھے اسی تا کچھ بھی نہ آکھا تے ساڈیاں مہربانی کر کے محبت نال جتیاں بھی چاہ لیندے نا. کسی دنیا دار نو تے مل والے نو لیاؤ نا، اے جتیاں چاہاں تے درکنار سلام بھی دے دیں کہ نہیں دے دیں. میریاں جتیاں چاہتے تے کسی اور تعلق نال چاہتے. میں اس قابل نہیں ہاں لیکن ہور محبت ہے تے دنیا دار اپنا تے مقابلہ کر کے نہ میرے نال، میرا غریباں نال اور تعلق ہے. سمجھ آئی؟ لیکن انہاں لوگاں نال نہیں. اج کل ہور چیز ہے.